اللہ تعالی نے قرآن مقدس وچ ارشاد فرمایا ہے فلما بلغ اشدہ، جدوں سیدنا یوسف علیہ السلام جوان ہو گئے، آپ عنفوان شباب تے آئے، آتیناہ حکما وعلما، اساں انہاں نوں حکومت تے علم دے نال نواز دیتا۔ حکما وعلما، حکم اور علم اساں یوسف علیہ السلام نوں عطا کر دیتے۔ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ، اسی طرح ہی اسی محسناں نوں جزا دینے ہاں۔ محسناں دی جزا اسی ایویں ہی دینے ہاں کہ انہاں نوں دولتاں نال نواز دینے ہاں۔ یوسف علیہ السلام نوں اساں حکم اور علم یہ دو دولتاں عطا کر دیتیاں، اور محسناں نوں اسی انج ہی نوازنے ہیں۔ پچھلا واقعہ حضرت یوسف علیہ السلام دا جتوں میں اپنے بیان نو ختم کیتا سی، تو حضرت یوسف علیہ السلام دی نیلامی دے نال او دا تعلق سی کہ مالک نے جدو عوام دی خواہش دیکھی کہ سارا مصر اس نے یوسف تے فریفتہ ہے، تے کیوں نہ میں ایکو واری دولت حاصل کر لواں تے یوسف علیہ السلام نو سرے بازار میں نیلام کر دیں۔ تفسیرہ میں جاندا ہے کہ اس نے پورے مصر وچ منادی کر دیتی کہ فلاں تاریخ نو فلاں میدان وچ یوسف علیہ السلام نیلام کیتے جان گے، جیڑا خواہش مند ہے جدی بولی زیادہ ہوئے گی میں یوسف کو دے ہاتھ وچ چھڈاں۔ یہ تفسیراں وچ موجود ہے۔ وقت مقرر جس ویلے آیا کہ اس مالک نے خود بڑا تاجر سی، میدان وچ بڑے قالین بچھائے، قالین بچھا کے سٹیج بنایا، سٹیج دے اتے ایک کرسی رکھی اور اس کرسی اتے حضرت یوسف علیہ السلام نو بٹھا دیتا، اور دنیا امٹ کے آ گئی۔ حضرت یوسف علیہ السلام نو کچھ خریدن آئے تے جنہ دے واس وچ نہیں سی انہاں آخیا چلو ایک زیارت ہی چل کر دیں، دیکھتے لاں گے نا۔ تفسیراں وچ آوندا ہے جس نے محفل لگ گئی، سیدنا یوسف علیہ السلام آپ دا سر مقدس ہے گریبان والے آرام نال تشریف فرما لے، ہزاراں دا اجتماع ہے، سارا مصر امٹ کے آ گیا، یوسف علیہ السلام کرسی اتے نے، مالک سجے پاسے بیٹھا ہے۔ جس لئے عوام دا جوش و خروش دیکھیا کہ تفسیرہ میں جانا انہیں اٹھ کے بولی دا آغاز جس لئے کیتا، کہنے لگا بھی حسب وعدہ میں اعلان کیتا سی کہ میں غلام فروخت کرنا ہے اور تسی سارے حضرات انہوں خریدن لئی آئے ہو۔ جس ویلے بولی دا آغاز کرن لگا تے سیدنا یوسف علیہ السلام نو عرض کردا ہے اے حسین کائنات اپنے چہرے تو نقاب اٹھا۔ سیدنا یوسف نے نقاب الٹیا۔ مختلف روایات نے یہ ذکر قرآن پاک وچ نہیں، یہ تفسیراں وچ ملتا ہے کہ نقاب جس ویلے حضرت یوسف علیہ السلام نے اٹھایا، ہزاراں دا اجتماع سی مصریاں دا، سیدنا یوسف علیہ السلام دا جمال جہاں تاب دیکھ کے کئی لوگ بے ہوش ہو گئے۔ یہ تفسیراں وچ آندا ہے۔ ساڈا ایمان ہے یہ کوئی زیادتی کی گل نہیں۔ رب تعالیٰ جنوں جڑی چیز عطا کرے
تے رب نے حضرت یوسف نو حسن عطا کیتا. نقاب جس نے الٹیا یوسف علیہ السلام نے تے مالک اٹھ کے کہندا ہے، مالک نے آخیا من یشتری غلاما حسینا جمیلا لیس کمثلہ فی الدنیا. کیڑا ماں دا لال ہے جڑا اس حسین و جمیل غلام نو خریدے. اے حسن دی کائنات ہے تے جلویاں دی برسات ہے کوئی دل گردے دا مالک جڑا دی بولی پائے؟ کون خریدے گا؟ جس نے انہیں لفظ آخیا نا کہ حسین و جمیل غلام ہے، یوسف علیہ السلام دی اکھاں وچوں ہنجواں دی برسات لگ گئی، رون لگتا ہے، آنسو میں نکل رہے تھے. آپ نے سر مقدس چکا ہے. بعض تفسیراں وچ آوندا ہے کہ اس وقت یوسف علیہ السلام دی عمر 12.5 سال تھی. 12.5 سال دی عمر ہے. کچھ روایات وچ ہے کہ 12 سال دی عمر سی. اجے آغاز ہے، مراحق نے اٹھتی جوانی ہے. آنسو دی لڑی نکل آئی، رون لگ پے. مالک نے جس نے دیکھا، مالک پوچھتا یوسف تسی روئے کیوں؟ تے تیرا تیرے حسن دا مظاہرہ ہے اور تیری عظمت دا مظاہرہ ہے. اور یوسف علیہ السلام نال مالک پہ گلا کرتا ہے. ادو سرکاری سپاہی آئے، سرکاری ہرکارے، اولا کے آخیا کہ مالک بادشاہ مصر ریان ابن ولید دا آرڈر ہے کہ اجے بولی نہ دیتی جائے، بولی روک دیتی جائے، کیونکہ بادشاہ بھی یوسف دے خریداراں وچ ہے. ریان بھی خریداراں وچ ہے، اجے بولی شروع نہ کرو. بادشاہ سلامت تشریف لے آ رہے ہیں. بولی رک گئی. تفسیرہ جاندا ادھروں عزیز مصر نے بادشاہ کی خدمت جا کے عرض کی تھی. انہیں آخیا حضور میں بھی تھوڑا غلام ہاں، وزیر اعظم ہاں، تسی بادشاہ ہو، تمہیں خدا نے صاحب اولاد کیتا ہے تے میں اولاد کی دولت تو محروم ہاں. اگر اجازت دو تو یوسف نو میں خرید آواں، میرے کو رہے گا تے سرکار تھوڑیاں نگاہاں وچ بھی رہے گا. میں خواہش مند ہاں. ریان نے آخیا کرے گل میں تینوں اجازت دینا. اور اتنے بڑے بڑے تاجر آئے ہونے نے، اگر بولی ود دی گئی تو تینوں اجازت ہے، شاہی خزانے دا منہ کھلا ہے، تو کسے ماں دے لال نو یوسف دے مول وچ ودن نہیں دینا، تینوں اجازت ہے. اور وہ بولی روکی. ہوں دیکھو نا منظر یوسف علیہ السلام دا، سارا مصر خریدار بن کے آیا ہے تے سارا مصر سیدنا یوسف دا طلبگار ہے. مسلمانہ قربان جائیے شان محمد مصطفیٰ کو. حضور دی گل ہر حوالے میں آتی ہے تے اے ساڈے وس دا روگ نہیں. سرکار دی گل آ جاندی ہے. اے مصر دا بازار ہے تے سارا مصر یوسف دا خریدار ہے تے ہزاراں دا اجتماع ہے تے کرسی تے یوسف علیہ السلام بیٹھے نے تے دیدار عام ہے سیدنا یوسف دا. تے مسلمانہ ایک وقت او ہونا ہے، اے تے مصر دا بازار ہے، ساری کائنات دا بازار لگنا ہے تے کرسی خدا نے مقام محمود دی بنانی ہے. مقام محمود رہے گا، شفاعت کا پرچم رہے گا، میدان محشر رہے گا، اور محشر دے اندر محمد مصطفیٰ دے خریداراں وچ یوسف بھی نظر آندے ہون گے. اسی اس آقا دے غلام ہاں جے خریداراں وچ یوسف بھی نظر آندے نے. اور سانو ساریاں ناواں چوں
سانو سارے ناواں چوں سرکار دانا سونا، سانو سارے ناواں چوں سرکار دانا سونا، سانو سارے ناواں چوں سرکار دا نا سونا، اتے سارے شہراں چوں سونے دا گھر سونا۔ سن سارے ناواں چوں سرکار دانا سونا، اتے سارے شہراں چوں سونے دا گھر سونا، معاشر دی تمازت وچ سرکار نے آنا ہے، محشر دی حرارت وچ سرکار نے آنا ہے، ساڈے سر اتے کر دے سی کملی دی چھاں سونا، ساڈے سر اتے کر دے سی کملی دی چھاں سونا۔ مصر کا بازار ہے، عزیز مصر آیا، عزیز مصر بھی خریدار مولانا حسن میاں علیہ الرحمہ اعلی حضرت برادر مکرم، حسن نے آخیا ایسا تجھے خالق نے طرحدار بنایا، ایسا تجھے خالق نے طرحدار بنایا، یوسف کو تیرا طالب دیدار بنایا، یا رسول اللہ یوسف کو تیرا طالب دیدار بنایا، اور کونین بنائے گئے سرکار کی خاطر، اور کونین کی خاطر تجھے سرکار بنایا۔ عزیز مصر آیا، عزیز نے آخیا جناب بولی شروع کرو، پھر اٹھیا مالک نے موڑوں لفظاں چ آخیا من یشتری غلاما حسینا جمیلا لیس کمثلہ فی الدنیا، ایدا جوڑ ساری دنیا وچ کوئی نہیں، کیڑا جرت والا ہے جڑا یوسف نو خریدے گا؟ سیدنا یوسف روندے پے نے، انہیں آخیا دی مثال کوئی نہیں۔ یوسف علیہ السلام دے ذہن وچ خیال آیا مولا تیری بے نیازی تو صدقے میں آئینہ دیکھ کے سوچیا سی میرے والدہ ملک کوئی نہیں پا سکتا، مولا بڑے امتحان ہو گئے نے، پہلا خوت دے وچ آئی، ہن مصر دی منڈی وچ نیلام پیا کرنا ہے۔ یوسف علیہ السلام جذبات نال مغلوب ہو گئے، اٹھ کے آخر کے مالک اپنے الفاظ بدل دے، ان لفظوں چ بولی نہ دے کہ میں کی آخا؟ آپ نے فرمایا من یشتری غلاما غریبا مسکینا لیس کمثلہ فی الدنیا، کیڑا جڑا غریب تے مسکین غلام نو خریدے؟ اے جڑا مسکین کوئی نہیں، اے جڑا دنیا وچ غریب کوئی نہیں۔ یوسف علیہ السلام دی اے عاجزی خالق کائنات نو پسند آ گئی۔ مسلمانہ دیکھ لے داستان یوسف وچ بے پناہ عبرتاں تے نصیحتاں نے۔ یوسف علیہ السلام نے جدو سوچیا میرے والدہ ملک کوئی نہیں، رب نے 18 کھوٹیاں درما تو بکا دیتا،
تے ہن مصر دی منڈی وچ بولیاں پہ دتیاں جاندیاں نے، نیلام پہ ہوندے نے۔ جدوں سیدنا یوسف نے آکھیا میں غریب ہاں، میں مسکین ہاں، میری کوئی ہستی نہیں، کیڑا جڑا غریب نو خریدے، اسے وقت جبریل امین آئے۔ جبریل نے آکھیا یوسف تینوں مبارک ہووے، تیری عاجزی اللہ نو پسند آ گئی آ۔ ہن یوسف تو دیکھ تیری عظمت، پہلا تیری نیلامی ہوئے گی، پہلا تو بکے گا، پھر ایک وقت ایسا آئے گا کائنات دے خزانے تیرے والدہ بھی مل نہیں دے سکن لگے۔ مسلمانوں، اے جڑی ہے نا چیز تواضع، عجز، انکساری خالق کائنات دی پسندیدہ عادت ہے۔ مسلمانہ دیکھ لے، تیرے آقا مولا سید کائنات محمد رسول اللہ، ساڈا ایمان خدا دے بعد اگر کسی نو وڈیائی ہے تو جناب محمد مصطفیٰ میں، لیکن حضور دی سیرت طیبہ دیکھو، نبی کریم خدا دے بعد کملی والے دا مثیل کوئی نہیں، حضور دا نظیر کوئی نہیں، حضور دی مثال کوئی نہیں، لیکن آج زیدہ عالم میں نبی پاک جدوں ٹردے نے نگاہاں زمین تے رکھ کے چل دے نے، فرمایا کافرو اے نہ سمجھو میں کوئی فوق الفطرت ہوں، یا میں کوئی فرشتہ ہوں، یا جنات وچوں انا بشر مثلکم، تواڈے ورگا ہی ہاں۔ اے تیرے آقا دی عاجزی ہے، حضور دی، انا بشر مثلکم، سرکار دی تواضع ہے۔ یہاں جس نے ایک پریزیڈنٹ ہوئے کسی ملک دا سربراہ مملکت، وہی تعظیم کی جاتی ہوئے، ان سلامیاں دیتیاں جاندیاں ہون، تو وہ آجزی وچ آ کے یوں ہی آکھے گا نا بھائی میں بھی تواڈے ورگا انسان ہی ہاں، تے او دا یہ کہنا کہ میں بھی تواڈے ورگا انسان ہاں، یہ او دا اعتراف کرنا وہ دی عظمت دی دلیل ہے۔ یہ وہ عظیم ہے جڑا سمجھے کہ میں بھی تواڈے وچوں ہاں، تواڈے ورگا ہاں۔ وہ اگر انج آکھے تو کوئی بچوں پاگل اٹھ کے آکھے وہ ساڈے ورگے انسان ساڈی گل سن، بھائی وہ تو صدر نے عاجزی کی تھی، اگوں بولن والا نو کہے گا علی جناب، عزت مآب، انہوں القابات نال بلائے گا۔ تیرے کملی والے نے جڑا صدر کائنات بزم عالم دا صدر نشین ہے، نبی کریم نے تواضع بھی جا کے عاجزی بھی جا کے فرمایا انا بشر مثلکم، میں تواڈے ورگا ہی ہاں، لیکن امتی دا فرض ہے او جدو رسول نو مخاطب کرے رحمت للعالمین کہہ کے، امام المرسلین کہہ کے، سید عرب و عجم کہہ کے، محبوب کبریا کہہ کے، حضور دے القابات نال مخاطب کرے، تے جو امتی اٹھ کے آکے جی ساڈے ورگا ہی آپ ہی تے حضور نے آکھیا میں تواڈے ورگا ہوں، تو ایمان نال دسو دی گستاخی ہوئی کہ نہ ہوئی؟ حضور دا یہ کہنا سرکار دی عظمت ہے اور عاجزی ہے، تواضع ہے سرکار دی۔ سیدنا یوسف نے تواضع کی تھی، خالق کائنات نے فرمایا، جبریل نے عرض کی تھی، ہن جناب یوسف دیکھو، من یشتری، ایک روایت بھی چاہتا ہے بولی دے دوسرے لفظ، من یشتری غلاما حسیبا نصیبا لیسا کمثلہ فی الدنیا، اے حسب والا، اے نسب والا، اے اچھی ذات والا غلام ہے، اے دے ورگی دنیا وچ نسل کسے دی نہیں، اے علی نسب ہے، اے والا آلہ ہے۔ کیڑا جڑا غلام خریدے؟ یوسف علیہ السلام پہ روندے نے تے بے اختیار آپ دی زبانی سے جملہ نکلیا، مالک اے آپ من یشتری غلاما ابن خلیل الرحمن ابن اسرائیل نبی اللہ، اللہ دے دوست، اللہ دے نبی تے اسرائیل سیدنا یعقوب دے پتر نو کون خریدے گا؟ جس نے سیدنا یعقوب دا نام لیا نا، مالک نو چکر آ گئے، پہلا
تھلیوں زمین نکل گئی، مولا میں اس تو پہلا مر جاندہ تے چنگا سی، مینوں موت آ جاندی تے بہتر سی۔ ربا اے کی بن گیا، میں جنوں پیا فروخت کرنا تے میرے نبی یعقوب علیہ السلام دا فرزند ہے، میں اپنے نبی دے بیٹے دی بولی پیا دینا وا، کاش مینوں موت آ جائے، مینوں زمین نگل جائے، میں مر جاواں، میں دنیا وچ نہ رہواں، میری بد نصیبی، ہائے افسوس مینوں پتہ نہ چلیا، بڑیاں بڑیاں نشانیاں دیکھیاں، مینوں پتہ نہیں چلیا، اے تے یعقوب علیہ السلام دا فرزند ہے۔ ڈگ پیا تے اے جملے جس نے زبان چوں نکلے تے پیراں نوں ہتھ لا کے کہندا ہے، اے میرے سرتاج یوسف، تینوں خدا دا واسطہ ہی مینوں معاف کر دے، میں نہیں سا جانتا کہ تسی نبی زادے ہو۔ یوسف علیہ السلام دی اکھاں چوں پھر ہنجو نکلے۔ غلام کہنے لگا، حضور میں دسو میں کی کراں، جے بولی روک دواں تے میری بدنامی ہے، پورا مصر موجود ہے تے وزیر اعظم بھی موجود ہے، سرکاری ہرکارے موجود نے، جے بولی روک دواں تے سرے محفل ذلیل ہو جاگا، تے جے بولی جاری رکھا تے قیامت دے میدان وچ ذلیل ہو جاگا۔ حضور سمجھ نہیں آؤندی میں کی کراں۔ یوسف علیہ السلام نے کان وچ فرمایا، مالک تیرا قصور نہیں، اے میرے مالک دی مرضی ہے ویسی، میں پیغمبر زادہ ہوں، میں تینوں اجازت دینا تو بولی جاری رکھ، میں تینوں دنیا وچ بھی ذلیل نہیں ہون دینا، تینوں قیامت وچ بھی ذلیل نہیں ہون دواں گا، تو بولی جاری رکھ۔ اچھا ہوں یہ بحث نہیں، مختلف روایات میں بولی کی پئی، جس نے نیلام شروع ہویا نا، ایک گاہک وچوں بولیا 1000 درہم تو سیدنا یوسف دی بولی شروع ہوئی، 1000 درہم، دوسرے کونے چو آواز آئی 10,000 درہم، جن پانی میں سن نہ گاہک سارے ہی ٹرے بولی دے مطابق، تے جوں جوں اتنے بولی آندی گئی پھر بڑے جوڑ شروع ہو گئے، 10,000، ایک پاسے آواز آئی 20,000، ایک پاسے آواز آئی 40,000، ایک پاسے آواز آئی 50,000، حتیٰ کہ 1,00,000 درہم تے جس لئے بولی گئی، 1,00,000 درہم۔ دوسرے کونے جو آواز آئی 1,00,000 درہم تے 1,00,000 دینار، درہم تے دینار وچ فرق سی۔ تیسرے کونے چ آواز آئی 1,00,000 درہم، 1,00,000 دینار تے 1,00,000 سونے دیاں اشرفیاں۔ مالک میں بولی دی مالک نو کوئی خوشی نہیں، مڑ جوں جوں وددا ہے مالک دا دل پہ ٹولدا ہے کہ میں پیغمبر دے پتر نو پیا نیلام کرنا۔ آواز آئی 3,00,000 درہم تے عزیز مصر تے ویکھدا بولی نو، انہیں آخیا جس لے آ کے ذرا رکن گے تو میں پھر ٹراں گا۔ 1,00,000 درہم، 1,00,000 دینار تے 1,00,000 سونے دی اشرفی۔ دوسرے کونے وچوں آواز آئی 1,00,000 درہم، 1,00,000 دینار، 1,00,000 سونے دی اشرفی، 1,00,000 ہیریاں دے جڑے ہوئے ہار بھی دواں گا۔ ایک تاجر پہ بولتے ہیں۔ ایک اور کونے چ آواز آئی سیدنا یوسف پہ دیکھتے ہیں کہ اکھاں چ ہن مسرت دے اتھرو نکلن لگ پے کہ یا اللہ پہلا تے 18 سکیاں تو بکایا صحیح، ہن لکھاں وچ بولی بھی جاندی ہے میری۔ ایک کونے چ آواز آئی، انہیں آخیا درہم بھی دواں گا، دینار بھی دواں گا، سونے دے ہار بھی دواں گا، اشرفیاں بھی دواں گا تے 1,00,000 غلام بھی دواں گا، 1,00,000 غلام خرید کے دواں گا۔ جس ویلے غلاماں تے گل آئی نا تے عزیز مصر نے کہا کہ تماشا دیا۔ اچھا ہن دیکھو عجیب گل ہے، کسے خریدار نوں یہ پتہ نہیں کہ بولی اللہ دے نبی دی پئی ہوندی، کیوں نہیں خریداراں نوں پتہ سی، صرف مالک نوں ہن پتہ چلیا ہے، بولی دین لگیا ہے کہ یعقوب علیہ السلام دا پتر ہے۔ کسے گاہک نوں علم نہیں کہ پیغمبر زیادہ پیغمبر ہے،
تو سوچ مسلمانہ یوسف علیہ السلام دے جلویاں وچ کنی ک کشش سی. بھئی یوسف علیہ السلام نو ایک انسان دی حیثیت نال دیکھا جائے تے کوئی تاجر اتنی جرت کر سکتا ہے؟ اگر تجارت دی نقطۂ نظر نال خریدے تے اینی زیادہ بولی ایک غلام دی خاطر. معلوم ہویا مسلمانہ رب تعالی دے نبی دے ظاہر وچ بھی اینی خوبی ہے کہ پیغمبر نہ جاندے ہویا بھی دنیا او دا مول ادا نہیں کر سکتی. یوسف علیہ السلام کا جس ملک چلتا ہے نا عزیز مصر بولیا تو ایک ایک لاکھ کی گل سی نا. عزیز مصر نے ایک دم بولی بنا دیتی. عزیز آخر لگا ہوں سرکاری بولی ہے میں اعلان کرنا 50 لاکھ درہم 50 لاکھ دینار 50 لاکھ اشرفیاں 50 لاکھ سونے دے ہار 50 لاکھ غلام دواں گا نال فوجاں پیادہ گھوڑ سوار ہزاراں دی تعداد وچ دے داں گا. اگر کسے ماں دے لال وچ جرت ہے تے میری بولی تو بدے. سوچو تسی اے خالق کائنات نو عاجزی پسند آئی نا. ارباں روپیہ اگر موجودہ کرنسی دا حساب لگایا جائے نا تے ارباں روپیہ سیدنا یوسف کا مول پیا. آخر مالک نے اٹھ کے آخیا مالک نے کیا بھائی یوسف دے والدہ بھی کوئی مول نہیں دے سکتا. میں چونکہ اعلان کیتا سی نیلامی دا اس واسطے مینوں عزیز مصر دی بولی منظور ہے میں فروخت کرنا. جسے وک گئے عزیز مصر جسے رقم ادا کرن لگا انہیں کل دا وعدہ کیتا کہ کل سرکاری خزانے چاہیں جنی بولی دیتی گئی ادا کی جائے گی. یوسف علیہ السلام دیا پیروں چ ڈگ کے مالک نے آخیا اللہ دے نبی تیرے حکم دی تعمیل اٹھے میں بولی جاری رکھی سی. میرا ضمیر مینوں ملامت پیا کردا ہے میرا ضمیر مینوں گالیاں پیا کڈدا ہے. حضور میں تانوں 18 درہماں تو خریدیا سی اے جنہ تہاڈا مل پیا ہے اے وچوں 18 درہم میرے تے حلال باقی سب تیریاں قدماں تو قربان. بعض روایات ہی جانتا ہے کہ کچھ دنوں کے بعد ابھی اس مالک نے اعلان کیتا کہ مصر دے قرب و جوار دے جتنیاں بیوہ عورتاں جتنے غربا تے جتنے مساکین نے فلاں میدان میں آ جان سرے عام سخاوت کیتی جائے گی. مالک نے جن پیسے عزیز مصر کو لے یوسف دے سیروں تو کھول کے غریباں وچ تقسیم کر چھڑے. اچھا اے بھی دیکھو اللہ دے ہر کام وچ حکمت ہے. رب تعالی نے یوسف علیہ السلام نو وکا بھی دیتا. کئی غریباں تے مسکیناں بیوہ عورتاں کئی یتیم بچے کئی لاوارث انسان کئی بے سہارا انسان جنہاں دی آمدن دا ذریعہ کوئی نہیں سی یوسف علیہ السلام دیا قدماں دا صدقہ اینی دولت ونڈی گئی کہ پورے مصر وچ کوئی غریب انسان نظر نہیں آوندا. مسلماناں جے یوسف دے سر دا صدقہ ونڈیا جائے تے خدا غربتاں دور کر دے. اللہ دی بارگاہ چرز کیتا مولا جن نے میری عزت کیتی ہے جن نے میرا احترام کیتا ہے میں تیرا بندہ تیری بارگاہ میں عرض کرنا جتھے مال دنیا نو عطا کیتا ہے انہوں اولاد دی دولت بھی عطا کر دے. تفسیراں وچ آوندا ہے کہ سیدنا یوسف دی دعا دے بعد خدا تعالی نے 24 پتر انہوں عطا کیتے 24 بیٹے. اچھا اے تسی ہم نے بھی شاید وہ سعودی عرب دے شیخاں میں جو شیخ سی کوئی پہلے زمانے دے تاجر حضرات حضور دی شریعت تو پہلا متعدد تعدد اسلام تے کئی لوگ اعتراض کرتے ہیں کہ 4 تک کی اجازت دیتی ہے حالانکہ شرط عدل دی ہے. ان تعدلو جے عدل کرو تے دوسرے دی اجازت کوئی پابندی نہیں سی. اے تے اسلام دا کرم ہے کہ نبی پاک نے 4 دی پابندی لگائی تھی وہ بھی مشروط شرط عائد کی تھی کہ جے انصاف رکھے گا تا دوسری دی اجازت ہے.
اور مسلماناں جے یوسف دے ہاتھ اٹھن تے رب تعالی ابتر نو بے اولاد نو اولاد دی دولت عطا کر دے تے تو اندازہ کر جے تیرے آقا محمد مصطفیٰ دے ہاتھ اٹھن حضور دے کسے لئی رحمت دی دعا کر دیں